چھت آئی شتیر سن کھجور دے ویکھدی سی دنیا کے جلوے حضور دے جلوے سکرات بولو چھڑیاں دی چھت آئی چھڑیاں دی چھت آئی شتیر سن کھجور دے ویکھدی سی دنیا کے جلوے حضور دے جلوے حضور دے بتنیاں دا پستل سرانا کمال دا سرے کی سمجھ لے بیٹھے بتنیاں دا پستل سرانا کمال دا پتھراں تے ڈیرا ویامنا دلال دا آندے جو لوگ دیکھن آندے جو لوگ دیکھن ہن دور دور دے ویکھدی سی دنیا کے جلوے حضور دے جلوے حضرت عمر بن خطاب عرض کریں نے بخاری سنا بول سکول دیا بھوکاں سنیا نہیں محمد کریم دے نور دے پھول سن حضرت عمر بن خطاب فرمائیں میں حضور کو لایا کئی کم دی خاطر ڈٹھم گھر شریف دے اندر تڈی یہ کھجی دے بھوتریاں دی بچھی ہوئی حضور قمیص مبارک اتار کے لیٹے ہوئے ہیں سرانا کددا ہے سرانے دا اتو کپڑے دی جا دے چمڑا ہے وچ منجھال ہے منجھال تے کمال جان لو بولو تو صحیح جان دو نا کھچی دے وال او وچ بھریا ہویا کپاہ دی جہت ہے تو میں نورانی بدن شریف دیکھا وہ سارے نا تلے بھوترے دے نشان حضور جسم مبارک بیٹھ گئے میں رومن کھڑ گیا دیکھ کے نا عمر فرمیدن میں رومن کھڑ گیا حضور فرمیدن خیر عمر لے مطبقی کیوں روندہ کھڑے حضور میں ڈٹھے کیسا رو کسرا بادشاہ کافر کون بڑے بڑے نرم بستے ہیں نرم منجے ہیں بیٹھنے سندن اللہ دا محبوبہ تو اللہ دا محبوب تھی دے ہی حال ہے عمر کو فرمائیں عمر دیکھو پتہ کہیں نہیں انہیں دی دنیا ہے اسا آخرت چونی بولتے صحیح وہ مرے اتھوں پتہ لگ گیا ہنے کتے دے پتریں کو جواب مل گیا جڑے آکھن ہوں ملے اسباب کہنا ہوں میں نہا دے نبی ورتے نہ وہ کتی دا پترہ گشتی ماں دا بچہ تے کو شرم نہیں آدھی حرام دا تو اپنے وانتے کو جائز کرن آستے رسول کو نعوذ باللہ بیٹھا دیا آجد وہ بھڑوی دائے تے حدیث صاف رسے دیئے کہ نال کافر ہر کسرا قیصر انہیں کو لے سب کچھ محمد کریم پہ فرمین دن میں پسند نہیں کرے دا انہیں کو جو سمانے کیوں انہیں دی دنیا ہے ساری آخرت ہے معلوم ہوا محمد مجبور نہ ہن محمد با اختیار انہیں دی شان دے خلاف ہے انہیں دے دین دی خلاف ہے اسمان
دے پسند کر